صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا صدیق جس نو کہندے پوچھیا سی ایک صحابہ کہ دسو پسند کیے پوچھیا سی ایک صحابہ دسو پسند کیے دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا جس کی تا سب تو پہلے تے اسلام نو ضرورت جس ویلے پیش آئی اسلام نو ضرورت جس ویلے پیش آئی ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا صدیق جس نو کہندے